ماشاءاللہ جامعہ مسجد رحمت الحدیث کے اندر اللہ دی توفیق میں سارے دوست احباب حاضر خدمت ہاں تسی دیکھ رہے ہو بلکہ دیکھ چکے ہو کہ شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پستوری صاحب تشریف فرما نے انشاءاللہ الرحمن چند منٹ بعد انہوں دا خطاب بیان شروع ہو جائے گا۔ مانگ رب تھی جو کچھ منگنائی، مانگ رب تھی جو کچھ منگنائی، اتھوں منگ دیاں ذرا شرمائی دا نہیں، جیوں دے رب نو چھڑ کے دوست آوے، بوا غیران دا ایویں کھڑکائی دا نہیں، جو نہ سنن جوگے نہ کچھ کرن جوگے۔ حاجی عطا حرمن پنجابی صاحب بات قابل ہے اور حضرت توجہ فرمانا شیخ ظہیر صاحب جو اگے آجو تشریف لے آؤ اتھے اور جگہ تو آڑی پھاپ دی تو آڑی جگہ اتھے پھاپ دی آجو جدا اللہ تعالیٰ سید نہ تندرستی عطا فرمائے۔ شبیر صاحب اگے تسی آجو جو نہ سنن جوگے نہ کچھ کرن جوگے اور نہ مار کے صد بلائی دا نہیں، مولا حی القیوم نو چھڑ کے تے رولا غیرہ دے در تے پائی دا نہیں۔ ایک رہ پیارنا سارے پڑھو خواہ سبحان اللہ۔ اللہ دی کہتے ہیں مسجد نامی رحمت ہے تے ماشاءاللہ نظمی تو عدے انداد ہے، یہ سنو گے نا ایمان تازہ ہو جائے گا ماشاءاللہ لا قوت الا باللہ۔ مرشد کیا بڑی خوشی ماشاءاللہ جماعت دے عظیم درخشندہ ستارے حاجی رانا مجاہد صاحب دیگر علماء اکرام حاجی راشد صاحب اللہ پاک سارے نہیں مبتق بڑھوائے۔ خالق دا در چھڑ کے سجدے توجہ زیادہ وقت نہیں لینا، خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو، خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو، خالق دا در چھڑ کے سجدے اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی ہے، اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی ہے، کل کائنات تے کامل اکمل ایک اس دی سلطانی ہے، کیوں نہ اس معبود دے در تے سار سجدے وچ تر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو، جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، تنگی مشکل وچ در غیراتوں میرا ویر نہ لنگیا کر، شیر کو بدت دی اگ پڑکا کے، شیر کو بدت دی اگ پڑکا کے قبراں کیوں پہ پر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو، خالق دی تخلیق تو صدقے رل دیا نا تصویرہ ہیں، آکل دانشور نہ اس دیا سمجھ سکے تدبیرہ ہیں، فلک امر وچ او یکتا ہے غیر کو شامل کر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو، منت منوتی نظر نیازہ حق بندہ رحمان دا ہے، غیر اللہ دی جیڑا مننے او بندہ شیطان دا ہے، غوث ولی محتاج خدا دے، غوث کتب محتاج خدا دے، تسی محتاج قبر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو، خالق دا در چھڑ کے ماشاءاللہ حاجی راشد صاحب انشاءاللہ توڑا حکم مانتے ہوئے پھر میں ایک دو شیر کہہ کے اجازت چاہوں تاکہ توڑا ایمان تازہ ہو جائے، خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو، رب دے حق نو در در ونڈ کے رب
رب تو کیوں نہیں ڈر دے ہو نال یقین مکمل کامل اے گل ثابت ہوئی ہو دو جگ دے وچ حاضر ناظر اللہ باج نہ کوئی ہو اللہ دی توحید بیان ہو رہی ہے ذرا بول کے کہ وہ سبحان اللہ نال یقین مکمل کامل اے گل ثابت ہوئی ہو دو جگ دے وچ حاضر ناظر اللہ باج نہ کوئی ہو چنگ دے بہو سلطان ولی تے خود اعتبار نہ کر دیو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو لا الہ الا اللہ نو مانے نال پکایا کر سورت پاک خلاص دا سجنا دل تے نقش جمایا کر بن توحید دے رب نے جمل دا بن توحید دے رب نے جمل دا ایویں زد وچ کیوں پے مر دیو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو ایک دو شیر ساڑی جماعت عظیم رہنما حاجی راشد صاحب انہوں نے حکم ماندے ہوئے کہہ کے اجازت چاہواں گا پھر میں کیوں نہ کہہ جاواں علی دا پیارا تے فاطمہ دا چینے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کی رتبے عطائے نے دین لے مبارکان عرشاں تو آئے نے بوہے تے ملکاں دی لگی ایک لینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین آقا علیہ السلام بولے آپ نے موتی رولے کی فرماندے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نل چینے میں وہ حسین وچوں میرے چوں حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نل چینے میں وہ حسین وچوں میرے چوں حسین رب دی سو میرے سونے نبی دا کہنے ویڑے وچ نانے نال